الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ وہ کل نبیاں دار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی، وہ کل نبیاں دے سردار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی۔ خالی جھولی بھر دے میری تے ہر مشکل حل کر دے میری، او خالی جھولی بھر دے میری تے ہر مشکل حل کر دے میری، نہیں کمی تیرے دربار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی۔ ہو جاوے منظوری آقا تے مک جاوے اے دوری آقا، ہو جاوے منظوری آقا تے مک جاوے اے دوری آقا، او جے بخشو ایک بار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی۔ او نوری جلوہ لاٹا مارے تے قسمت والے لین نظارے، او نوری جلوہ لاٹا مارے تے قسمت والے لین نظارے، او میں رواں دکھیار مدینے، او میں رواں دکھیار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی۔ او جیڑی عوام دینوں آوے سکے باغ کرے او ساوے، او جیڑی عوام دینوں آوے سکے باغ کرے او ساوے، او مہک پوے گلزار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی، او کل نبیاں دے سردار مدینے والے جی، او صدوں روزے تے ایک بار مدینے والے جی۔